نبی پاک دیاں گلاں سن کے تے بڑی اس گل دی شرمندگی ہوئی بگھیاڑ نوں۔ تے بارگاہ رب العزت دے وچوں اتاں منہ کر کے تے دعا منگدا اے کہ یا رب العزت، مینوں زبان عطا فرماؤ کہ میں تہاڈے پیغمبر نال گل کر سکاں۔ اچھا جی۔ تے گرگ منہ اسمان دے ول کر کے تے رو رو چھما چھم نیر وہاوندا ای۔ تے چھریاں گجھیاں کالجے او وگدیاں سو، تے منہ بول نہ کجھ سناوندا ای۔ تے بارگاہ خدا دی وچ کرے آئے جیہڑے، تے کرے مالکا جیویں تیں بھاوندا ای۔ تے مینوں بخش زبان بیان والی، آہے گھبراوندا تے تھر تھراوندا ای۔ فیر یعقوب علیہ السلام تائیں تے اوسے اے گھڑی خدا بتلاوندا ای۔ اے رکھو سرے تے ہتھ دے، اے بول پیسی۔ تے نبی اٹھیا تے شکر بجاوندا ای۔ تے جس ویلے پیغمبر دا ہتھ سر تے آ جائے تے فیر کرم ہو جاندے نیں رب دی بارگاہ وچوں وی۔ کی ہویا؟ پتھر وی بول پئے۔ ہاں جی۔ تے صاف بولیا سی گرگ انسان وانگوں۔ تے صاحب سرے تے ہتھ جا ٹکاوندا ای۔ تے دائم بجھ نکتہ خلق وحشی، تے دست کامل جد سرے تے آوندا ای۔ جس ویلے کامل مرد دا سر تے ہتھ لگا، جناب حضرت یعقوب علیہ السلام فرماندے نیں، سچو سچ اس کچہری دے وچ گل کر جے کوئی ہو جائے۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ رب دی بارگاہ وچوں بگھیاڑ نوں جس ویلے زبان عطا ہوئی تے اپنے حضرت یعقوب علیہ السلام ہوراں دے نال بگھیاڑ ہن گلاں کرن لگا کہ جناب میں توں اس طرح اس طرح ایہناں پڑھ کے آیا۔ تے با ادب سلام کلام کردا، تے سنو بینتی یا سرکار حضرت۔ تے طاقت نہیں ایتھے دم مارنے دی، کیونکہ ابراہیم دا اے دربار حضرت۔ تے ایسے ظلم تھیں رب پناہ دیوے، تے استغفار، توبہ استغفار حضرت۔ تیرا لال یوسف او میں نہیں مول کھادا، تے کرو صاف یقین اعتبار حضرت۔ تے نبی ولی تسیں او اچی شان والے، تے درجے مرتبے بے شمار حضرت۔ آہندا میں کی ہاں؟ تہاڈی اتنی کو شان ہے کہ جسم تساں دے خاک نہ چھیڑدی اے، تے آتش ساڑ نوں وی کرے انکار حضرت۔ تے آدم جن پرند درند وحشی، تے لنگھن جھک سلام گزار حضرت۔ آب باد مٹی چمن قدم، او ادبوں تے ناہی چلدے تیر تلوار حضرت۔ بگھیاڑ نے مثال دتی کہ جدوں حضرت اسماعیل دے گلے تے چھری نہیں چل سکدی بغیر حکم تیں، تے میں کون ہاں جیہڑا تہاڈے پتر نوں منہ پان والا؟ تے میری کی مجال اے ظلم کردا، تے میں آں کون کمین، او میں آں کون کمین گزار حضرت۔ صاحبزادیاں زور تھیں پکڑیاں دا، تے کٹ مار کے پیش سرکار حضرت۔ تے گل کے شرم تھیں موم وجود ہویا، ایہہ تہمت رہ گئی وچ سنسار حضرت۔ تیریاں پتراں ناں بدنام کیتا، تے کر کے چور خونی سنگل مار حضرت۔ پر پالن ہار غفار دی قسم، اوئے مینوں تے پالن ہار غفار دی قسم، اوئے مینوں تے میں نہیں ماریا تیرا او دلدار حضرت۔ میں تے غماں دا ماریا آپ پھردا، تے میرا تے وطن ہے یمن دی بار حضرت۔ تے فیر جناب حضرت یعقوب علیہ السلام فرمایا، ایدھر کدھر آیا؟ بگھیاڑ کہندا، جناب میں ایس واسطے آیا، تے جنگل شام دے آ اک ویر او میرا، تے کسے دا